ایک روائی پیش کر رہے ہیں کہ پتر کسے دا جمے تے اس ویلے اگر سمجھ آئی تے کہہ لو سبحان اللہ پتر کسے دا جمے تے اس ویلے او دا باپ مٹھائی دے نعت کلام چج دا ہوندا ہی کوئی نہیں اتو سور ساری زندگی ہو گیا نبی سرور دی نعتاں دیاں کمائیاں کر کر کے روزانہ جاندا ہے بیوٹی پارلر تے سجے پیسے نعت دے کمائے ہوئے وہ دے کے بیوٹی پارلر نو آلے نو آخدا ہے بھائی چھل نبی دی سنت دا کر قتل تے سات اروڑی اچ جڑا انج دا کتے دا پتر ہوے خبردار محمد کریم کے منبر پر ایسے لانتی دا کھڑا ہونا پیچھے نماز فاسق مولن کنو آخد کے لانیا گناہ کرنا لا تے داڑی کترنا یا داڑی مننا یہ لانیا گناہ ہے تے جڑا یہ لانیا گناہ کرے امامت نہیں اترا ہے کس مانا ایک ہے بڑی امامت ایک ہے درمیانی امامت ایک ہے چھوٹی امامت بڑی امامت تخت رسول آئی درمیانی امامت منبر رسول آئی تے تھلے والی چھوٹی امامت مصلی رسول آئی وہ جے فاسق مولن وہ مصلی تے کھڑا نہیں ہو سکدا کیونکہ رسول دے مصلی دی توہین ہے کہ حضور دا نافرمان ہوئے تے مر مصلی تے چڑھیا کھلوتا ہوئے تے میں پوچھنا جے اس لیے امامت دا درجہ بٹھا تے کیا شرطاں بدلیاں سڑ کے اگلیاں وی چاہو گئی جڑا مصلی رسول تے نہیں چڑھ سکدا او منبر رسول تے چڑھ سکدا ہے اتنے جڑے مراشی دی آواز چنگی ہوتی ہے انہوں لیا دے رہے تے منبر دے اوپر چڑھا دے تے نالے موڑا سن واہ واہ کیا عاشق کیا نعت پڑی سو نال پیسے ڈوسی خدا دی قسم میں قوم دی چھتراں دے لائق ہے اے اللہ نات خون اے نات خون اے نات خوان نہیں اے نات دا قتل پہ کرتا ہے کیوں وہ جس رسول دی سنت دی مخالفت پہ کرنا ہے تیرے منہ وچوں اس رسول دی تعریف سونی نہیں لگدی اللہ رسول دی طرف الٹا لعنت پیندی ہونی ہے بھائی ماں نا کہ تینو ساڈے نال ایدا ہی پیار ہوندا تے پٹھا انگریز دا سونا لگدا ہی پاک محمد دا رخ انور داڑی والا چنگا کیوں نہیں لگدا زندہ باد زندہ باد میرے سجنا میں نے دس میں تیرے گھاٹے کی گل کی ہے کہ فائدے کی